السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، كل محدثة بدعة، كل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. ہر قسم دی حمد و ثنا، تعریف و تقدیس، بڑائی، کبریائی
اللہ احکم الحاکمین واسطے ہے۔ لا تعداد بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ دوستو، بزرگوں، عزیز نوجوان ساتھیوں، قرآن پاک دا 11واں پارہ ہے، 11ویں پارے دی سورت توبہ ہے۔ سورت توبہ دی 128 نمبر آیت مبارکہ ہے۔ اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت نے نبی صلی اللہ علیہ وسلم دیاں 4 صفات بیان کیتیاں نے۔ آقا علیہ الصلاۃ والسلام دیاں اس آیت مبارکہ اندر 4 خصوصیات اور خوبیاں بیان کیتیاں گئیاں نے۔ اس مختصر وقت اندر میں اپنی گزارشات نو اس آیت مبارکہ دے ماتحت ہی مرکوز رکھاں گا۔ اللہ رب العزت فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ۔ لام بھی قسمیہ اور قد بھی قسمیہ۔ اللہ رب العزت قسم اٹھا کے اس بات نو بیان کردے نے لَقَدْ جَاءَكُمْ، یقیناً یہ بات بڑی پکی ہے، پختہ ہے کہ تواڈے پاس آ چکے رسول من انفسکم، ایک رسول و پیغمبر مراد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تواڈیاں جاناں دے وچوں ہی، تواڈے خاندان دے وچوں ہی، عزیز علیہ ما عنتم، پہلی خوبی آپ دی کہ آپ رسول من انفسکم نے۔ دوسری خوبی آپ دی عزیز علیہ ما عنتم، کہ نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے اتے تواڈی کسے قسم دی دنیاوی تکلیف یا اخروی تکلیف او آپ تے بڑی گراں گزردی ہے۔ آپ اس نو ناپسند کردے نے کہ میری امت دے لوگ کسے دنیاوی یا اخروی مشکل دے اندر پھنس جا۔ یہ آپ دی صفت ہے۔ تیسری آپ دی صفت ہے جو اس آیت مبارکہ بیان ہوئی، حریص علیکم بالمؤمنین، کہ نبی صلی اللہ علیہ وسلم دی تیسری خوبی ہے کہ آقا علیہ الصلاۃ والسلام تواڈے متعلق اس بات تے تمع رکھدے نے، ہرس رکھدے نے، خواہش رکھدے نے، تمنا رکھدے نے کہ تسی ایمان والے بن جاؤ۔ یہ آپ دی خوبی۔
اور چوتھی خوبی جو اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ چ بیان فرمائی، فرمایا وہ نبی رؤوف الرحیم نے، بڑی شفقت کرنے والے نے، بڑے ہی مہربان نے۔ نبی صلی اللہ علیہ وسلم دیاں یہ چار خوبیاں جنہاں دا عام فہم ترجمہ تشریح تواڈے سامنے بیان کی تھی۔ پہلی خوبی آپ دی ہے رسول من انفسکم، کہ اللہ تعالیٰ نے آپ نو رسول بنایا، پیغمبر بنایا۔ مقام رسالت نو سمجھنا چاہیے، جدو مقام رسالت سمجھ آ جاندہ ہے پھر بندہ ہور کسے نو بھی اپنا راہبر تے رہنما نہیں منتا۔ فرمایا وہ رسول ایسے نے کہ او فرشتیاں وچوں نہیں آئے، جنہاں وچوں نہیں آئے، بلکہ وہ رسول و پیغمبر آئے نے تے انساناں دے وچوں آئے نے۔ جس طرح عام لوگاں دے خاندان ہوندے نے، قبیلے ہوندے نے، برادریاں ہوندیاں نے، رشتہ داریاں ہوندیاں نے، اسی طرح نبی صلی اللہ علیہ وسلم دا بھی خاندان ہے، آپ دا قبیلہ ہے، آپ دیاں برادریاں نے، آپ دیاں رشتہ داریاں نے، آپ دے نانکے نے، آپ دے دادکے نے، آپ دے چاچے نے، آپ دیاں پھوپھیاں نے، آپ دے دماد نے، آپ دے بیٹے نے، آپ دیاں بیٹیاں نے، آپ دیاں بیویاں نے۔ نبی صلی اللہ علیہ وسلم اگر فرشتیاں دے وچوں ہوندے تو میرے بھائیو فرشتیاں نے کھانا نہیں سی، اونا پینا نہیں سی، اونا سونا نہیں سی، اونا دلال دنیاوی خواہشات نہیں سن۔ یہ ساریاں چیزاں دے طریقہ کار سانو کنہ سمجھائے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس واسطے کہ آپ انساناں دے وچوں آئے، آپ نے کھانے دے طریقے دسے، آپ نے پین دے ڈنگ جڑے نے وہ دسے، لباس پہنن دا طریقہ دسیا، سونے تے جاگنے دے آداب سکھائے، محفل دے اندر بیٹھنے دے آداب سکھائے۔ آپ نے عبادات نو، معاملات نو، معاشیات نو، معاشرت نو، سارے معاملات عرض کے زندگی گزارن دا جو طریقہ کار ہوندا ہے، لیل و نہار، شب و روز کس طرح گزارنے نے نبی علیہ السلام نے وہ سارے دے سارے اپنی امت دے سامنے پیش کر دیتے۔ تو پہلی خوبی آپ دی کیا ہے؟ رسول من انفسکم، کہ تواڈے پاس جو رسول آئے نے وہ تواڈیاں جاناں دے وچوں آئے نے۔ نبی علیہ السلام دے خود فرماندے نے کہ لوگو فرشتیاں دے وچوں اللہ رسول نہیں بھیجدا، جنہاں دے وچوں اللہ رسول نہیں بھیجدا۔ جدو فرشتیاں وچوں نہیں ہے، جنہاں دے وچوں نہیں، تے پیچھے انسان ہی رہ گئے۔ تو انساناں دے وچ ہی آپ آئے اور انساناں دی راہبری تے رہنمائی فرمائی۔ کس انداز نال؟ آپ نے فرمایا انما بعثت معلما، لوگوں میں تواڈے واسطے استاد دی حیثیت دے نال آیا، معلم دی حیثیت دے نال آیا۔ میں تانوں یتلو علیہم آیاتک ویزکیہم، تانوں میں اللہ دیاں آیتاں پڑھ کے، کتاب و حکمت پڑھ کے سنانا ہاں، اور تانوں کفر و شرک کولوں پاک کرنے والا ہاں۔ دوسری خوبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، آقا علیہ السلام دے بارے اللہ فرماندے نے عزیز علیہ ما عنتم۔ نبی علیہ السلام دے متعلق اللہ تعالیٰ فرماندے نے کہ سونے نبی دے اتے گراں گزردا ہے،
آپ اس چیز نو ناپسند کرتے نے کہ میرا کوئی امتی مشکل دے اندر پھنس جائے، مصیبت دے اندر پھنس جائے۔ مفسرین کرام نے اس دا اپنے اپنے انداز دے اندر تشریح اور توضیح فرمائی۔ آپ نے فرمایا کہ آپ امتیاں دے واسطے، اپنے منن والیاں واسطے جس طرح دنیاوی مصیبتاں، پریشانیاں، مشکلات نو ناپسند کرتے ہیں، اسی طرح آپ اپنی امت واسطے اخروی مشکلات نو بھی ناپسند کرتے ہیں کہ میرا کوئی امتی کسی دنیاوی یا اخروی مشکل دے اندر پھنس جائے۔ اور ایسے نو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، لوگو مینوں تہاڈا جہنم جانا قطعاً ناپسند ہے۔ فرمایا میں اس انداز دے نال دنیا تے اتے آیا کہ میں تہاڈیاں پشتاں کولو، تہاڈیاں کمراں تو پکڑ پکڑ کے کھچدا ساں تے تسی جہنم دے اندر گرن دی تیاری کر رہے سو یا گر رہے سو، میں تانوں پچھوں پشتاں تو پکڑ پکڑ کے جہنم والے رستیوں ہٹا کے تانوں جنت دے راہ پا رہا سا، تانوں جنت دی سڑک دے اتے ڈال رہا سا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا ایک خاص ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام اپنی امت نو مشقت دے اندر نہیں دیکھنا چاہتے۔ یہ ایک مثال سنیے، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لولا ان اشق علی امتی، اگر میری امت دے اتے مشقت نہ ہوندی، تکلیف نہ ہوندی، نہ امرتہم بالسواک عند کل صلاۃ، میں اپنی امت نو اے حکم دے دینا اپنی امت نو کہ جدوں بھی نماز پڑھو تے نماز پڑھن تو پہلا مسواک کریا کرو۔ لیکن میری امت واسطے مشکل بن جانی سی، مسواک نایاب ہو جانی سی، انہاں نوں پریشانی ہونی سی، بعض دفعہ بندہ جلدی چ ہوندا ہے نہیں مسواک کر سکتا، لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دے باوجود اگر کوئی مسواک کر کے پڑھے گا، میں محمد صلی اللہ علیہ وسلم اس نوں 27 نمازاں پڑھن دا ثواب عطا کر دیں۔ لیکن آپ نے فرض نہیں کیتی کہ میری امت مشکل دے اندر نہ پائے۔ دوسری مثال دینا، نبی علیہ الصلوۃ والسلام دی احادیث تو یہ بات تواتر دے نال ثابت ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام بغیر کسی وجہ توجہ میرے وال رکھنی، بغیر کسی وجہ تو آپ بعض دفعہ زور اثر کٹھی بھی کر لیتے سن، زور اثر کٹھی بھی کر کے پڑھ لیتے سن۔ اور اے بھی احادیث کے اندر موجود ہے۔ آج کل یہ بڑی بحث چلی کہ نمازاں کٹھیاں نہیں ہو سکدیاں، یہ بحث اسی واسطے چلی ہے کہ احادیث سے نبویہ تو ناواقفیت دی وجہ تو، علم دی جڑی ہے کمی دی وجہ تو، حالانکہ نبی علیہ الصلوۃ والسلام دیاں احادیث تو یہ بات ثابت ہے، صحیح بخاری، صحیح مسلم اور دیگر سیاستہ دیاں کتاباں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ ہے کہ آپ زور اثر دی نماز کٹھی کر لیندے سن، مغرب عشاء دی نماز بھی کٹھی کر لیندے سن۔ اور پھر ایدے چ بھی دو طریقے نے، وہ بھی طریقہ ہے ایک جمع تقدیم دا، ایک جمع تاخیر دا، کہ تسی زور دے ٹائم تے اثر دی نماز جمع کر سکتے، زور دے ٹائم تے، مثال دے طور تے تسی سفر تے روانہ ہونا ہے، 12 بجے تسی سفر یا 12:30 تہاڈا سفر شروع ہو جانا تے 12:30 بجے زور دا ٹائم ہے، تے تسی سفر شروع کرن تو پہلا زور دی نماز پڑھ لو، تے تسی کہو گے جے ہن میں سفر تے گڈی چ بہ گیا تے ڈرائیور نے میرے آکھیاں کھلارنی کوئی نہیں، انہاں اپنی مرضی نال کھلارنی ہوندی ہے، تے میں اثر دی نماز بھی پڑھ لاں، تسی نال اثر دی بھی نماز پڑھ لو، انشاءاللہ تہاڈی اللہ پاک دوویں نمازاں پڑھیاں قبول و منظور فرمان گے۔ یہ بھی طریقہ درست ہے، اینو جمع تقدیم آندے نے، یعنی زور نال اثر دی ملا لو۔ اگر تسی ایسے وقت تے پہنچے ہو جڑا اثر دا ٹائم ہے، زور دی نماز تہاڈی لنگ گئی ہے، وقت وہ گزر گیا ہے، تو تسی پہلا زور دی پڑھ لو پھر اثر دی پڑھ لو، اینو جمع تاخیر کہندے نے، یعنی زور لیٹ ہو گئی، اثر جلدی پڑھی گئی۔
تو یہ سارے معاملات احادیث تو ثابت نے۔ اسی طرح مغرب دے نال تسی عشاء دی پڑھ سکتے ہو، مغرب نو لیٹ کر کے انہوں عشاء نال ملا سکتے ہو، جمع تقدیم بھی کر سکتے ہو، جمع تخیر بھی کر سکتے ہو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر دے اندر جاندے، آپ نو اپنی امت دا کتنا احساس ہے، اور قرآن پاک دے اندر بھی یہ بات موجود ہے کہ جدو تسی سفر دے اندر ہو، سفر تہاڈا جاری و ساری ہے، تو پھر سفر دے اندر نماز قصر کر لیا کرو، نماز قصر کر لیا کرو، زور دیاں 2 رکعتاں پڑھ لیا کرو، نہ نفل پڑھنے نے نہ سنتا پڑھنی نے، صرف 2 فرض پڑھنے نے۔ اسی طرح عصر دیاں 2 رکعتاں پڑھنیاں نے، نہ اس تو پہلے والیاں سنتا پڑھنیاں نے، نہ کوئی نفل پڑھنے نے۔ زور دے بھی 2 فرض نے، عصر دے بھی 2 فرض نے، مغرب دے وہ 3 فرض پڑھنے نے، سنتا اگے پیچھے کوئی نہیں۔ عشاء دے 2 فرض پڑھنے نے، 1 وتر پڑھنا ہے۔ یہ نماز قصر اس نو کیا جاندہ ہے، سفر دے اندر نے۔ نبی علیہ الصلوۃ والسلام پسند کرتے ہیں کہ میری امت مشکل وچ نہ پے۔ قرآن ایسے واسطے تذکرہ کر رہا ہے، فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ دے نے یقیناً البتہ ضرور تواڈے وچ آ چکے ایک رسول و پیغمبر تواڈیاں جاناں دے وچ ہوئی، تواڈے قبیلے برادری دے نال ہی انہاں دا تعلق ہے۔ مکے شہر دے اندر پیدا ہون والے، انہاں دا بچپن بھی مکے دے اندر، انہاں دا لڑکپن بھی مکے دے اندر، انہاں دی جوانی دیاں بہاراں بھی مکے دے اندر، حتیٰ کہ آپ دی زندگی دا 53 سال دا عرصہ مکے دے اندر گزرے ہے۔ اللہ فرماندے نے تواڈیاں جاناں دے وچ میں ایک رسول بھیج دیتا ہے، او دا خاصہ کی خوبیاں کی نے۔ فرمایا عزیز علیہ ما عنتم، اس نبی تے گراں گزردا ہے، ناپسند کردا ہے کہ میری امت دا کوئی فرد جیڑا ہے کسے مشکل دے اندر پھنس جائے۔ میرے نبی نے دین نو بڑا آسان کر دیتا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک ہے، مسند احمد دے اندر حدیث موجود ہے۔ آقا فرماتے نے مینوں اللہ نے آسان دین ابراہیمی دین حنیف دے کے بھیجے آئے۔ اور نبی علیہ الصلوۃ والسلام دی دوسری حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا یسروا ولا تعسروا۔ آقا فرماتے نے لوگاں واسطے آسانیاں پیدا کریا کرو، لوگاں واسطے مشکلات نہ پیدا کریا کرو۔ دین دے اندر تنگی نہیں، دین دے اندر آسانی ہے، دین وچ آسانیاں بیان کریا کرو، لوگاں نو فضائل سمجھایا کرو، فضائل دے نال نال احکام بھی جڑے مسائل نے وہ بھی سمجھایا کرو۔ لوگ فضیلت نو سمجھن گے، اہمیت نو سمجھن گے تے پھر نماز دی طرف آن گے، روزے دی طرف آن گے، عبادات دی طرف آن گے۔ جدو انہاں نو تسی خوف زدہ کر دیتا، انہاں نو پریشانی دے اندر مبتلا کر دیتا، اور دین تو دور ہوندے جان گے، دین تو متنفر ہوندے جان گے۔ میرے ویرو میرے بھائیو، جس دین دے اسی پیروکار او دین دا خاصہ کیا ہے؟ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ او دین دی خوبی ہے کہ دین مکمل ہو چکا ہے، او دے چ وعدہ گھاٹا ہو سکدا کسے نو اجازت، کوئی پاویں بڑا کرنی والا ہوئے، بڑا برنی والا ہوئے، پاویں بڑیاں بڑیاں پگاں والا ہوئے، پاویں جبے دستار والا ہوئے، کسے نو حق دین اچ کمی پیشی دا کسے نو حق نہیں، کیونکہ دین مکمل ہو چکے ہیں۔ اے دین جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرما دیتا، امت دے سامنے پیش کر دیتا، او دین دی ہر بات،
حرف آخر ہے، اس دے اندر نہ کمی ہو سکتی ہے نہ زیادتی ہو سکتی ہے۔ نبی علیہ السلام نے امت دے سامنے جڑا دین پیش کیتا ہے آسان دین ہے، لوگاں نو آسان دین دسیا کرو، لوگاں نو آسان دین سمجھایا کرو تاکہ لوگ اس دین نال محبت کرن، لوگاں واسطے آسانی ہوئے اس دین اتے عمل کرن واسطے۔ لیکن آج دین مشکل کر دیتا گیا، دین دے اتے عمل کرنا آسان نہیں کیتا، مشکل تو مشکل کر دیتا ہے۔ ایدیاں میں مثالہ دینا چاہتے کہ حج دے موقع تے نا اللہ تعالیٰ سارے نو لے جائے، اینی آمین نہ تسی ایئرپورٹ بھی نہیں پہنچنا، اللہ تعالیٰ سارے نو لے جائے حج کر، ایسے سال ہی لے جائے۔ حج دے موقع تے نا مینا دے اندر زور اثر کٹھی پڑی تھی، زور اثر کٹھی پڑی تھی۔ مینوں اتفاق ہویا ایک اذان تے دو تکبیرہ، ایک اذان دو تکبیرہ، ایک کدی سنت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، صحابہ بھی انج کرتے رہے، تبا تابعین بھی انج کرتے رہے، تابعی بھی انج کرتے رہے، سارے لوگ اس طرح کرتے رہے۔ ہون لوگ کی کرتے ہیں اتھے جا کے جدو دین تو ہٹ کے بابیاں دیاں گلاں منیاں، اپنے وڈیریاں دیاں گلاں منیاں، ہن زور دے ٹائم تے زور دی نماز پڑھن گے، اثر دے ٹائم تے اثر دی نماز پڑھن گے۔ ایک دے مخالفت کی تھی اور دوسری مخالفت کی تھی، دوسری مخالفت کی تھی کہ زور دیاں بھی 4 رکعتاں پڑھیاں تے اثر دیاں بھی 4 پڑھیاں، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت اور احادیث تو ثابت ہے کہ آقا علیہ السلام نے مینا دے اندر زور دیاں بھی 2 رکعتاں پڑھیاں نے، اثر دیاں بھی 2 رکعتاں پڑھیاں۔ تسی اج ویندے ہو کہ نہیں ویندے؟ تسی کرکٹ میچ ویکھیا کرو بس، ہاں جی تساں نہ ویکھنا اے، کدی ویکھیا کرو حج بھی کی ہوندا ہے، اور امام صاحب خطبہ حج دے اندر کی ارشاد فرماندے ہیں، کدی وہ تے بھی غور کریا کرو نا۔ سارا دن کرکٹ دیاں سکریناں دے اندر بہ کے کرکٹ ویکھدے رہے ہو، پورا مہینہ کھجل ہو کے مر گئے، لبا کی تانوں؟ اگلے سائیاں وہ جوت پھیریا پاکستانیاں نے، اور پھر لکدے چھپدے ایئرپورٹاں دے اترن ڈے نے کہ کتے سانوں کوئی ٹماٹر ہی نہ اگوں مار دے، کوئی گندے انڈے ہی نہ مار دے، یعنی دنیا دے سامنے ذلیل و رسوا ہو گئے۔ ادھر فلسطینیاں تے بمب ڈگ رہے نے، نوجوانہ فلسطینیاں تے بمب ڈگ رہے نے، بچے ذبح ہو رہے نے، عورتوں دی عصمت دری ہو رہی ہے، لوگوں دیاں بوٹیاں بکھر رہی نے، تینوں میچاں تو ہی فرصت نہیں ہے، تینوں کرکٹ میچ دے نال ہی اتنا پیار ہو گیا۔ میں دس ہی رہا سا کہ امام صاحب خطبہ حج ارشاد فرماندے نے، بعد وچ اذان ہوندی، اذان تو بعد پھر اقامت ہوندی ہے، پھر 2 رکعتاں پڑھیاں جاندیاں نے زور دیا، نہ پہلے کوئی نفل نے نہ بعد وچ کوئی نفل نے۔ اسی طرح ہی پھر 2 رکعتاں پڑھ کے پھر تکبیر ہوندی ہے، وہ پھر اثر دی نماز ادا کیتی جاندی ہے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا طریقہ بھی ہے، آپ دا حکم بھی ہے۔ آپ نے فرمایا میلاد عرفات دے اندر جدو تسی یوم عرفہ وقوف عرفات کرنا ہے نا تے زور اثر کٹھی پڑھنی ہے، تے پڑھ کے نا اثر دی نماز پھر شام تک اللہ دی عبادت وچ مصروف ہونا ہے۔ تے جدو سورج غروب ہو جائے، توجہ میرے علیہ مسئلے دی بات سمجھ لو، جو تسی حج تے جانا نا پھر تسی پوچھتے پھرنا ہو، کوئی ڈائری کو لب جائے، کوئی کتاب کو لب جائے، وہ کتاباں یہ سب غلط لکھیا ہوندا ہے۔ اصل چیز وہ جی کتاب اللہ تے سنت رسول تو ثابت ہے۔ لوگاں بڑیاں ڈائریاں بنائیاں نے، کتاباں بنائیاں نے، حج تسی کرنا ہے اللہ واسطے، نہ میرے واسطے کرنا ہے نہ کسی اور واسطے، اس واسطے اپنے حج نو اپنے عمریاں نو ضائع نہ کریا کرو۔ جے حج کرن جا رہے ہو، عمرہ کرن جا رہے ہو تے سنت دے مطابق کرو، احادیث دے مطابق کرو، جی میں سونے نبی نے فرمایا۔ ویکھو نا نماز پڑھ دیو، نماز اپنی مرضی نال پڑھ دیو، سونے نبی دی سنت دے مطابق پڑھ دیو نا۔ جی میں نماز دی تیاری پہلوں تو کر دیو، رمضان دی تیاری پہلوں تو کر دیو، زکوٰۃ دی تیاری پہلوں تو کر دیو، حج تے عمرے دی تیاری کیوں نہیں پہلوں تو کر دے؟ اکثر لوگوں احرام بننے کا ہی نہیں پتا ہوتا، احرام کیویں بننا ہے، وہ وجہ کہ انہوں نے تیاری نہیں کیتی ہوندی، کسی کو انہوں نے سکھیا نہیں ہوندا، کوئی پڑھیا نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
پھر مغرب تک تساں کی کرنا ہے؟ اللہ دی عبادت کرنی ہے، دعا کرنی ہے، ذکر و اذکار مشغول ہے۔ مغرب دا سورج غروب ہویا مغرب ال تے تساں اوتھے مغرب دی نماز مقام عرفات وچ، میدان عرفات وچ پڑھنی نہیں پڑھنی۔ کتھے پڑھنی جا کے؟ او جا کے مزدلفے پڑھنی ہے، مزدلفے پڑھنی ہے۔ پاویں مزدلفے جاندیاں تانوں رات دے 10 وج جان، 12 وج جان، کوئی گل نہیں، تانوں رات دا 1 وجے۔ میں جدوں پہنچیا میں رات دے 1:30 بجے مزدلفے پہنچیا، پیدل ٹردیاں، بڑا رش ہوندا ہے۔ اوتھے پہنچ کے تے پھر پہلا کیڑی نماز پڑھنی ہے؟ مغرب دی۔ پھر کیڑی پڑھنی ہے؟ عشاء دی۔ عشاء دیاں پڑھنیاں نے 2 رکعتاں، نال پڑھنا ہے 1 وتر۔ تے اس رات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تہجد بھی نہیں پڑھ رہی، آپ وتر پڑھ کے تے ساری رات مزدلفے دے اندر آپ نے آرام کیتا ہے۔ ایک کنہ دی سنت ہے، ایک کیوں بیان کیتی آپ نے کہ اس واسطے عزیز علیہ ما انتم، میری امت دے جڑے حاجی نے کسے مشکل دے اندر نہ آ جان۔ جے سونے نبی اس رات بھی تہجد پڑھ دے حاجیاں واسطے مشکل بن جانی سی، کیونکہ سارے دن دی تھکاوٹ، سارے دن دا پیدل چلنا تے سفر کرنا اے حاجیاں واسطے مشکل ہے، تے سونے نبی نو اپنی امت واسطے کوئی مشکل پسند نہیں پسند کہ میری امت آسانی دے اندر رہے۔ چند دن پہلے نواز شریف آیا نا، آیا تسی گئے جنت دے ٹکٹ لین، اعلان ہو گیا جڑا آئے گا انہوں جنت دا ٹکٹ ملے گا۔ لے جے ٹکٹ کی کوئی نہ، لوگاں ٹکٹ چھپائے بھی۔ میں تے کوئی غلط گل کرے پاویں نواز شریف کرے پاویں عمران خان، میں تے سارے دی چمڑی لا دینی ہے، مینوں تے کوئی نہیں پرواہ کسی دی۔ ایتھوں اس ممبر تو انشاءاللہ گل وہی ہوئے گی جڑی حق دی ہوئے گی، جڑی سچ دی ہوئے گی۔ جو غلط گل کرے گا پاویں پی ٹی آئی ہوئے، پاویں نون لیگ ہوئے، پاویں کاف لیگ ہوئے، پاویں سواد لیگ ہوئے، پاویں لام لیگ، پاویں الف تو لے کے یہ تک ساری لیگاں کیوں نہ ہو، جڑی قرآن و سنت کے خلاف بات ہوئے گی انہوں روکیا بھی جائے گا، انہوں ٹوکیا بھی جائے گا۔ جنت دے ٹکٹ لوکاں منڈے کہے لوکی۔ میں جڑی گل کرنا چاہتا تھا وہ ہور گل سی۔ نواز شریف آیا جدوں سفر دے اندر سی تے انہیں زور اثر کٹھی پڑھی، زور اثر کٹھی پڑھی، نال مولوی سانوں دے مولویاں نے آکھیا اے میاں جی تہاڈی زور اثر کو نہیں ہوئی، ہاں جی زور دے ٹائم تے زور پڑھو، اثر دے ٹائم تے اثر پڑھو، زور دے ٹائم تے زور پڑھو، اثر دے ٹائم تے اثر پڑھو، تے زور بھی پوری پڑھو تے اثر بھی۔ اے میں مطلب مسئلے دی گل سمجھا رہا ہے۔ نال سن پروفیسر ساجد میر صاحب رحمت اللہ حافظہ اللہ تعالی، وہ کہنے لگے میر صاحب انہوں نے سمجھاؤ مولویاں نو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ سفر وچ نماز قصر پڑھی دی ہے تے نال کٹھی بھی کر لئی دی، سفر وچ نماز قصر بھی کری دی ہے تے کٹھی بھی کر سکدا ہے بندہ۔ انہوں نے حدیث سمجھاؤ۔ اے جدوں دیاں حدیثاں لوگاں چھڑیاں نے نا تے اپنے اقوال دے پیچھے لگے، ادوں دا بیڑا غرق بھی تاں ہی ہویا۔ اپنے اپنی مرضی دے مسئلے، اپنی اپنی مرضی دے فتوے، جدوں اپنی مرضی دا دین بناواں گے تے پھر کی ہوئے گا؟ پھر مشکل پیدا ہوئے گی، پھر دین وچ آسانی نہیں رہے گی۔ تے جدوں دین کملی والے دا مناں گے پھر دین وچ آسانی ہوئے گی، پھر مشکل نہیں ہوئے گی۔ فرمایا عزیز علیہ ما انتم، سونیا تواڈے واسطے میرا نبی جڑا آیا لوگ سن لو نا، اس نبی دا خاصہ کی، اس نبی دی خوبی کی ہے، وہ اپنی امت واسطے کسے مشکل نو برداشت نہیں کردے، کسے مصیبت نو برداشت نہیں کردے، وہ اے بھی پسند نہیں کردے میری امت دے کسے فرد نو کوئی کنڈا بھی چب جائے۔ او جڑا نبی برداشت نہیں کردا او نبی کیویں پسند کرے گا او دا امتی جہنم دا ایندھن بن جائے، جہنم دا بالن بن جائے۔ اسے واسطے آقا علیہ الصلوۃ والسلام نے سانو سارے طریقہ کار سمجھا دیتے جدے نال اسی جنت دا دخول حاصل کر سکنے ہاں، جہنم دے کولوں بچ سکنے ہاں۔ اے میرے نبی پاک دی دوسری خوبی اس آیت مبارکہ دے اندر، اور تیسری خوبی آقا علیہ الصلوۃ والسلام دی فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
فرمایا میرے نبی دی تیسری دی چوتھی خوبی ہے وے میرا نبی پسند کردا ہے سارے بندے ایمان والے بن جان۔ میرے نبی دی خواہش کی ہے ہر بندہ ہی مومن بن جائے، ہر بندہ ہی ایمان والا بن جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہویا، آقا علیہ السلام 19 رمضان المبارک 8 ہجری نو مکہ فتح ہویا۔ پچھلے جمعے فتح مکہ سنیا نا، او دے نال میں کہہ بھی گل منانی سی، نبی پاک صلی اللہ علیہ وسلم مکہ فتح ہویا نا تے آپ دے پاس ایک عورت آئی، اس طرح انہیں نقاب کیتا ہے، صرف اکھاں ہی اودیاں نظر آ رہی ہیں تے آ کے کہہ لگی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو مینوں پہچانیا جائے تے نبی علیہ السلام فرماندے نے بی بی میں تینوں نہیں پہچانیا تو کون ہے؟ تے اے بی بی کہن لگی میں ابو جہل دی نوح ہاں، میں ابو جہل دی نوح ہاں، بہو ہاں، اکرمہ دی بیوی ہاں۔ تے آقا علیہ السلام فرمان لگے اچھا تو ہے تے لین کی آئی ہے؟ تے کہن لگی سونیا جو ہویا سو ہویا، پچھلیاں تے ایک واری معافی دا کلم پیرونا مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر دے ہو۔ میرے نبی نے انہوں تانا مینا نہیں دیتا، میرے نبی نے کلمہ پڑھایا، مسلمان ہو گئی۔ مسلمان ہون تو بعد کہن لگی سونیا تسی اکرمہ دے قطر دے آڈل جاری کر دیتے نے۔ 4 بندے سن تے 5 عورتاں سن جنہ دے بارے آپ نے فرمایا خانہ کعبہ دی دیوار یا خانہ کعبہ دے غلاف دے اندر بھی اگر چھپے نے نا انہوں نے اتھے بھی پکڑ کے قتل کر دینا، انہوں نے نہیں چھوڑنا۔ باقی عمومی طور تے آپ نے معافی دا اعلان کر دیتا۔ انہاں 4 بندیاں وچوں ایک اکرمہ بھی ہے جدے واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ریڈ وارنٹ جاری کر دیتے نے۔ ایدی بیوی نبی علیہ السلام دے پاس آئی تے کلمہ پڑھیا، مسلمان ہو گئی۔ کہنے لگی سونیا اکرمہ تواڈے تو ڈردا ڈردا مکہ چھڑ کے نس گیا ہے تے جے تسی او دے واسطے امان جاری کر دیو، جے او دے واسطے تسی معافی دا اعلان کر دیو تو میں اکرمہ نو لب لبا کے تے تواڈے کول لے آواںگی تے جے آ جائے تے انہوں آکھیا جے کچھ نہ انہوں او دے واسطے امان جاری کر دیو۔ تے میرے نبی حریص علیکم بالمومنین، میرے آقا فرماندے نے جا بی کوئی گل نہیں کرما نو لایا اسی او دے واسطے امان جاری کر دیتا ہے۔ تے جدو بی بی جا رہی سی نا تے میرے نبی دی آنکھاں وچ آنسو نے تے کہنے کہ اللہ تیرا شکر ہے اج ابو جہل دے گھر وی توحید دا بوٹا لگ گیا ہے۔ او ابو جہل جڑا میرے نبی دے قدم قدم تے مخالفت کرنے والا، جس نے جنگ بدر دے اندر میرے نبی نال لڑائیاں کیتیاں، جنگاں کیتیاں، قدم قدم تے میرے نبی دے صحابہ نو دکھ تے تکلیفاں دین والا، میرے نبی دا صبر تے حوصلہ ہے کہ آج وہ بھی وقت آ گیا کہ ابو جہل دے گھر بھی اللہ نے توحید دا بوٹا لا دیتا ہے۔ اے بی بی گئی لب دی لبادی جتھے جدہ ہے نا ساحل جدہ ایتھے پہنچی تے اکرمہ جڑا ہے پتہ چلیا کشتی وچ بہ کے اگے نو نکل گیا تے ادھروں اکرمہ جڑا سی نا جس کشتی دے اندر بیٹھا سی نا وہ کشتی طوفان وچ پھس گئی، طوفان وچ پھس گئی تے ملا کہنے لگا جڑا کشتی چلان والا سی وہ ساریاں سواریاں نو کہنے لگا اے گل سنو، اے گل سنو، اے کشتی پھس گئی ہے طوفان وچ تے ہون ایتھے لات منات نہیں کم ہونے، ایتھے لات منات تے حزا کب نہیں ہونے، ایتھے محمد دا رب بھی کم ہونا ہے صلی اللہ علیہ وسلم۔ اینو تھلے رکھو ذرا، ایتھے محمد صلی اللہ علیہ وسلم دا رب بھی کم ہونا ہے۔ تے اکرمہ کہنے لگا اس ملا نو ساری عمر تے ساڈی لڑائی اسے گل دی رہی ہے محمد صلی اللہ علیہ وسلم نال، وہ بھی تے ہی آندے سن نا کہ قولوا لا الہ الا اللہ
لوگو اللہ تو سوا معبود نہیں، لا الہ الا اللہ پڑھ لو تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بن جاؤ گے، تفلحو کامیاب ہو جاؤ گے۔ ساڈیاں تے اودیاں لڑائیاں اسے گل تے ہوئیاں نے، اور کوئی ووٹاں تے لڑائی نہیں، نوٹاں تے لڑائی نہیں، کرسی تے لڑائی نہیں، کرسی تے آپ دیندے سن، سرداری تے آپ دیندے سن، لیکن میرے آقا نے اعلان کر کے کہہ دیتا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون، اور سن لو وہ کافرو جدی تسی عبادت کردے ہو میں محمد دی عبادت کردا نہیں کردا، توانو توڑے الہ مبارک، مینو عرش والا رب مبارک۔ اکرما کہنے لگا گل سمجھ آ گئی ہے، کشتی نو موڑ کسے طریقے نال واپس، گل سمجھ آ گئی ہے۔ اور ساڈے لات منات عزا تے حبل جڑے نے اینا کھوبیاں وچ کم نہیں ہوندے، اینا دریاواں تے سمندراں وچ کشتیاں پھس جان تے کم نہیں ہوندے، جے ایتھے بھی محمد دا رب کم ہوندا ہے تے پھر اسی باہر جا کے محمد دے رب تے ایمان کیوں نہیں لے ہوندے۔ اکرما آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول، آقا علیہ السلام نے کوئی گل نہیں کی تھی، حضرت اکرما نے اسلام قبول کیتا ہے، مومن تے مسلمان بن گئے۔ پھر من نہ میرے نبی دی خوبی، حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، او نبی نو ہرس کا دی ہے، او نبی دی خواہش کا دی ہے، تمنا کیڑی ہے کہ میری امت دا کوئی فرد جڑا ہے او بے ایمان نہ رہے، ایماندار بن جائے۔ حضرت ابو سفیان نے کلمہ پڑھیا، یاد ہوئے گا نا پچھلے جمعے دسیا سی، کلمہ پڑھ کے تے مسلمان ہوئے نا تے گھر آئے، گھر جس ویلے آئے تے ہندا کہنے لگی کی بنیا، میں تے مسلمان ہو گیا، تے چارہ کوئی نہیں نبی پاک دا کلمہ پڑھن تو بغیر، ہون چارہ کوئی نہیں، تے کلمہ تو بھی پڑھ لے۔ ہندا کہنے لگی میں تے کوئی نہیں پڑھنا، تو بڑا بہادر بنیا پھردا سیں تے میں کوئی نہیں پڑھیا، میں کوئی نہیں کلمہ پڑھنا، تو پڑھ لیا ہے ٹھیک ہے لیکن میں کلمہ پڑھنا نہیں پڑھنا۔ حضرت ابو سفیان کہنے لگے بی بی ہے میں کیوں یہ دن بحث کرنی، کرو گئے تے اگلا دن گویا کر واپس آئے تے حضرت ابو سفیان فرماتے ہیں جنہوں میں کر دے اندر داخل ہویا کی وینا ہندا نالے ویڑے دا چکر بھی لاندی ہے تے نال زبان تو کلمہ پہ پڑھ تھی، زبان تو کلمہ پہ پڑھ دیئے تے ابو سفیان اندلے ہندا کل تے منو بڑیاں تڑیاں سن، آج تو آپ ہی کلمہ پڑھ لے ہے تے ہندا کہنے لگی جڑے انہیں الفاظ بولے سونا من لکھا من سونا ہوئے تے ہر دا حق ادا نہ ہوئے۔ ہندا کہنے لگی ابو سفیان سن میں بڑے بڑے فاتح ویکھے، بڑے بڑے میں جڑے لیڈر ویکھے، جرنیل ویکھے، جدو کسے علاقے نو فتح کر دے سن، کسے علاقے دے حملہ کر دے سن، اس علاقے دی اٹ نال اٹ کھڑکا دے سن، خون دیاں ندیاں بہا دے سن، لوگاں دیاں کھوپڑیاں دے مینار بنا بنا کے انہاں شرابہ پیندے۔ ایسے لوگ بھی لوگاں نے دنیا دے اندر دیکھے، بڑے ظالم دے جابر دیکھے۔ ہندا کہنے لگی میں محمد دے صحابہ صلی اللہ علیہ وسلم رضوان اللہ اجمعین انہاں دے فوجیاں نو تے لشکر نو ویکھیا اے مکے دے اندر داخل ہوئے، اینا کوئی تلوار نہیں چلائی، کوئی نہ قتل و غارت دا بازار کرن نہیں کیتا، میں ویکھیا اینا دیاں راتاں مسلیاں تے سجدے وچ پے کے رب دے سامنے گڑ گڑاندیاں تے روندیاں گزری ہے۔ میں سمجھ گئی محمد دا دین سچا ہے، محمد دے منن والے بھی سچے۔ ابو سفیان میرے دل نے اے فیصلہ کیتا ہے سونے نبی دا دین سچا ہے، میں نبی پاک دا کلمہ پڑھ لیا مسلمان ہو گئی۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم،
سونے نبی نو تما کیے، سونے نبی نو تمنا تے خواہش کیے لوگ ایمان والے بن جان۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحن کعبہ دے اندر تشریف فرمان ہے، لوگ آ رہے ہیں کلمہ پڑھ پڑھ کے مسلمان ہوندے جا رہے ہیں۔ ایک بندہ آیا جدا نام ہے وحشی بن حرب، نبی علیہ السلام دے پاس آیا، کہنے لگا سونیا مینوں پہچانیا جے؟ نہیں پہچانیا، میں وحشی ہاں، وحشی بن حرب۔ مینوں آندے نے اچھا تو وحشی ہے؟ میرے نبی نو جنگ احد دا منظر یاد آ گیا کہ جنگ احد دے اندر امیر حمزہ نو قتل کرنے والا وحشی بن حرب سی، اونا دی لاش دا مسئلہ کرنے والا وحشی بن حرب سی۔ آقا فرماندے نے او وحشی تو میرے چاچے نو قتل کیتا ہے، حالانکہ میرا چاچا ہے، انتا مثلو ابھی۔ جدو میں حمزہ نو ویندا سا تے مینوں اپنا والد عبداللہ یاد آ جاندا سی، میں اپنے والد نو نہیں ویکھ سکیا، مینوں اپنے چاچے حمزہ دے نال بڑی محبت تے بڑا پیار سی، تو میرے چاچے نو شہید کر دیتا ہے۔ وحشی تو اسلام قبول کرنا، تیرا اسلام قبول کرنا میں قبول کرنا وا، لیکن وحشی ایک گل میری یاد رکھ، آج تو بعد میری مجلس وچ آنا ہی میرے سامنے نہ بیان کر، میرے پیچھے بیان کر، جدو میرے سامنے تو آنا ہے مینوں میرا چاچا یاد آ جاندا ہے۔ اے بھی کلمہ پڑھیا مسلمان ہو گیا۔ حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایک دوسرا بندہ سی جدے بارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا ہے جتھے بھی لبے نو قتل کر دینا ہے۔ ایدا نا سی حبار بن اسود، اے بھی نا انہیں سر منہ لکایا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آ گیا، کہنے لگا سونیا تسا میں سنیا حبار بن اسود دے بھی قتل دے آرڈر جاری کیتے نے، تے جے وہ تواڈے پاس آ جائے معافی مانگ لے انہوں بھی معاف کر دیو گے؟ آپ نے فرمایا انہوں ہی معاف کر دیاں گے۔ انہیں اس طرح اپنا کپڑا لایا، کہہ لگا میں ہی حبار بن اسود آئے، پتہ کون بندہ سی؟ اے اوہی بندہ سی جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بڑی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے پیٹ دے اندر اس نے نیزہ ماریا، پیٹ دا بچہ بھی ضائع ہو گیا، اور حضرت زینب رضی اللہ تعالی عنہ نبی پاک دی او واحد بیٹی ہے جنہ دا جنازہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آپ ہی پڑھایا ہے، جنہاں نو لاحت دے قبر دے اندر بھی آپ نے خود اتارے ہے، اور جس میں نے قبر دے اندر اتارے ہیں آقا فرماتے نے اللہ زینب دے اتے میں راضی سا، اے جس ویلے تیرے کول آئی اللہ تم ہی تے راضی ہو جا۔ اللہ میری اے بیٹی ہے جنہیں میری خاطر بڑے دکھ اٹھائے نے، بڑیاں تکلیفیں اس نے برداشت کی دیا نے۔ آقا فرماتے نے کوئی گل کی تھی حبار نو، حبار تیریاں دشمنیاں تے میرے نال سننا، میری بیٹی نے تیرا کی بگاڑیا سی، میری بیٹی نے تیرے نال کوئی پیڑا سلوک تے نہیں سی نہ کیتا، تیریاں دشمنیاں تے میرے نال سن، تو اے دے پیٹ دے اندر کیوں نیزہ ماریا؟ اے حضرت زینب جس ویلے شدید زخمی حالت دے اندر مدینہ منورہ پہنچی نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دیکھیا بیٹی نو لہو لہان تے یاد جنا او نبی جنوں طائف دے اندر جڑے پتھر پہ نبی نو وہ پتھر مارن والے پل گئے، اور اپنیاں تکلیفاں بھی پل گئیاں، لیکن ماں پیو نو اپنیاں بیٹیاں دے دکھ دے تکلیف نہیں پلیا کر دے۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وقت دیاں ڈر جاری کیتا سی حبار جتھے بھی مل جائے نو قتل کر دیو۔ اج حبار سامنے میں اگر آپ چاہتے تے انہوں قتل کروا سکتے سن، لیکن میرے نبی دی صفت جو قرآن نے بیان فرمائی، فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے نبی نو تما کی ہے، خواہش کی ہے اسی سارے مومن بن جائیے، اسی سارے جنتی بن جائیے، اسی سارے صراط مستقیم تے چلن والے بن جائیے۔ حبار بھی کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ میرے نبی 7 دن مکے دے چ رہے،
पंजी रमज़ान मुबारक नूं पता चलिया हवाज़न ते सकीफ दे इलाके दे अंदर दुश्मनां ने जड़ा वो साज़बाज़ ते साज़िशां शुरू कीतियां ने। आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इकराम ने हवाज़न ते सकीफ दे इलाके दे अंदर हमला करके सारे कबीले वालियां नूं गिरफ्तार करके नबी अलैहिस्सलातु वस्सलाम दे पास ले आंदा। और ज़रा तवज्जो नाल मेरी गल सुनिया जे, मेरे नबी नूं कितनी ख्वाहिश है, कितनी तमन्ना है कि सारे मोमन बन जान, ईमान वाले बन जान। इन्हें सारे कैदियों दे अंदर एक बीबी है, बुढ़ी माई है, गालिबन ओदी 70 साल दे करीब उम्र है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सिपाहियां ते फौजियां नूं कह रही है, और मेरे मोहम्मद दे फौजियों सल्लल्लाहु अलैहि वसल्लम जरा मेरी मुलाकात ते अपने नबी नाल ते करा दियो। नबी अलैहिस्सलातु वस्सलाम नाल ते मेरी मुलाकात करा दियो। सहाबा कह लगे बीबी साडा नबी बीबियां नाल गल्लां नहीं करदा, ये ते अज दा पीर है जेड़े बीबियां नूं अपने जनाब जफियां पा के उन्हां दे कंडा ते मुक्के भी मारदा है। ये अज दे पीर ने। मैं सदके जावां, कुर्बान जावां, मेरे नबी दी अजमत ते शान की है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने अगर बीबियां कोलों भी बैत लई है ते पर्दे दे अंदर लई है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा कह लगे साडा नबी बीबियां नाल गल्लां नहीं करदा, जेड़ी गल करनी है तू साडे नाल कर। ए बीबी कह लगी ओ मुलाकात कराओ ते सही, मुलाकात कराओगे ते सारे पेट ही खुल जाणगे, सारे राज ही खुल जाणगे। आका अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर इस बीबी नूं पेश कीता जांदा है। ए बीबी कौन है? मेरे नबी दी दुध दी भैन है, रज़ाई भैन है, जिदा नाम है शीमा रज़ी अल्लाह तआला अन्हा। मैं मदीना मुनव्वरा जिस वेले गया ना जन्नतुल बकी दे अंदर ते हज़रत हलीमा सादिया दी कबर ते पहुंचया। मैं तसव्वुर दी दुनिया दे अंदर एक गल कीती, हलीमा अम्मा हलीमा होर भी दाइयां मक्के दे विच आईयां सन, मगर अज उन्हां नूं कोई नहीं जानदा। तेनू अगर कोई अज जानदा ते तू नबी पाक दी निस्बत दे नाल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ताल्लुक दी वजह तो तेनू अज जानदा है। और तेरे ते दुरूदो सलाम ते रज़ी अल्लाह तआला अन्हु ते दुआवां तेरे वास्ते कीतियां जांदियां ने, इस वास्ते कि तू नबी पाक नाल अपना ताल्लुक कायम कीता। जदों सारियां दाइयां छड़ गईयां तू यतीम समझ के गोदी ले लिया। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नो इन्हां दी बेटी सी जिदा नाम शीमा सी। ए शीमा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी रज़ाई भैन है। जिस वेले नबी अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत दे अंदर पेश की गई ते कहंदी है मैं शीमा मेरी मां हलीमा, मैं शीमा मेरी मां हलीमा, असी दोवें तेरियां दाइयां, तू साडे घर विच परवश पाई ते गल्लां याद कराइयां। मां मेरी तेनू दुध पिलांदी, मां मेरी तेनू दुध पिलांदी ते मैसा तेनू चांदी, मैं नाल मोहब्बत तेनू चांदी ते सारा दिन खड़ांदी, मैं नाल मोहब्बत तेनू चांदी ते सारा दिन खड़ांदी। ओ कैसा सुहाना वक्त सी, कैसा प्यारा वक्त सी जदों शीमा मेरे नबी नू छोटी जी उम्र है ते नबी अलैहिस्सलातु वस्सलाम दी ऐसरा उंगली पकड़ के ते आप दे नाल जा रही है ते नाल कह रही है या रब अब किलना मुहम्मद, अल्लाह मेरे वीर मुहम्मद दे बखत बुलंद कर देवे। और पता नहीं किस वेले दियां भैन ने जड़ियां दुआवां कीतियां मेरे नबी दे हक दे अंदर अल्लाह ने सारियां पूरियां कर लियां ते कह लगी मां मेरी तेनू दुध पिलांदी, मैं सा तेनू चांदी, मैं नाल मोहब्बत तेनू चांदी ते सारा दिन खड़ांदी ते अज हो गया तू पीर जगां दा।
55 سال دے بعد ملاقات ہوئی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عمر اس وقت 60 سال دی ہے. اج ہو گیا تو پیر جگہ دا تے پایا انعام او چہرہ صحابہ تیرے پکڑ لے آندا ہے قوم قبیلہ میرا. تے نبی علیہ السلام نے جدوں اس بی بی دی گل سنی دودھ دی پین رضائی پین تے آقا علیہ السلام نے اپنی کملی اتاری تے نیچے بچھائی تے پین نو کیا اتے بیٹھ جا تے سارے صحابہ پریشان تے حیران بھی ہو گئے اے غیر مذہب دی مائی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی کملی جڑی ہے اے دے نیچے بچھا دیتی ہے تے آقا فرما دے نہ نفرت کرو نہ نفرت کرو اے اللہ ٹور لے آندی او اے جے میری پین رضائی اے جے میری پین رضائی ہے جو منو رہی ہے کھڑانی. نبی علیہ السلام نے فرمایا تانوں نہیں پتا اے تے میری رضائی ہمشیرہ شیمہ ہے. میرے نبی نے دسیا اے امتیوں نبی دا کلمہ پڑھن والے ہو نبی نال محبت دا دعویٰ کرن والے ہو اج تسی سکیاں بہناں نوں اپنیاں جائیداداں وچوں حصے نہیں دیندے انہاں نوں آندے جے تو حصے منگے تے میرا منہ نہ ویکھی میرے گھر دا دروازہ نہ ٹپی تو تے میں تیرے واسطے مر گیا تو میرے واسطے مر گئی. میرے نبی دی سیرت کی ہے میرے نبی نے دودھ دی پہن دی ہے قدر کیتی ہے اپنے موڈیاں تو کملی لا کے میرے نبی نے او دے نیچے بچھا دیتی ہے کیا پہن تو تے بیٹھنا. میرے نبی نے بکریاں دا ایک ریوڑ بھی مگایا ہے کپڑے بھی مگائے نے اور بھی چیزاں مگائیاں پہن نو رخصت کر دیتا جڑا قبیلہ پکڑیا سی او سارا قبیلہ رہا بھی کر دیتا 40,000 بکریاں جڑیاں پکڑیاں سن وہ بھی واپس کر دیتیاں. اور سارے دے سارے قبیلے والے حیران ہوئے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو رہا بھی کر دیتا ہے ساڈا لٹیا مال سارا اے سارا واپس بھی کر دیتا ہے. تے نبی علیہ السلام نے اے حسن سلوک ویکھ کے آپ دا بہترین برتاؤ ویکھ کے آقا علیہ السلام دا کلمہ پڑھیا تے سارے ہی مسلمان ہو گئے. قرآن نے اس واسطے اعلان فرما دیتا حریص علیکم بالمومنین رؤوف الرحیم. میرے نبی نے تمنا کی سی میرے نبی نو خواہش کی سی سارے دے سارے مسلمان بن جان سارے دے سارے ایمان والے بن جان اور میرا نبی شفقت کرنے والے تے بڑے ہی مہربان نے. اے 4 خوبیاں اللہ تعالیٰ نے قرآن پاک دی اس آیت وچ سونے نبی دیاں بیان فرمائیاں. پہلی خوبی نبی علیہ السلام انہاں دیاں جاناں وچوں رسول بن کے آئے. دوسری خوبی نبی علیہ السلام دے اوتے امت دی پریشانی تے تکلیف ناگوار گزرتی ہے. اور تیسری خوبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خواہش تے تمنا ایسی کہ سارے دے سارے جنتی بن جان سارے دے سارے صراط مستقیم تے چلن والے بن جان سارے دے سارے اخروی کامیابی حاصل کرنا ایمان والے بن جان. اور چوتھی خوبی ایسی کہ آقا علیہ السلام مومنہ دے اوتے بڑی شفقت کرنے والے بڑے ہی مہربان نے. اللہ کو دعا ہے جو سنے جو سنائے عمل کرنے دی توفیق عطا